آخری تاک رات ہے، یہ بھی ممکن ہے آخری رات ہی ہوئے رمضان مبارک دی، ایک خصوصی دعا کرنی ہے، دل کھول کے اللہ کو منگنا چاہیے، اللہ دے خزانے بھی کھلے نے، یہ کو سوال بھی کھلے دل نال کرنا چاہیے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وسلم علیہ۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه، اللهم انت الله لا اله الا هو الحي القيوم، الف لام میم، الله لا اله الا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم، يا حي يا قيوم برحمتك نستغيث۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما، یا اللہ اسی پاپی گناہگار تو بخشنہار، میرے اللہ ساڑھے حال تے رحم فرما، میرے اللہ اسی گناہ کر کر کے تھک گیا، اللہ تیری رحمت بڑی وسیع ہے، اللہ ساڑھے گناہ بھی بڑے نے پر تیری رحمت نالو تھوڑے نے، اللہ سانو سارے نے اپنی رحمت نال معاف فرما۔ یا اللہ رمضان مبارک دن در اپنے کئی بندیاں نو جہنم تو آزاد کرنے، سانو بھی انہاں چ شامل فرما۔ یا اللہ تو اپنے کئی بندے آواز سے جنت دا اعلان کرنا، سانو بھی انہاں چ شامل فرما۔ یا اللہ تو اپنے بندے آواز سے معافی دا اعلان کرنا، سانو بھی انہاں چ شامل فرما۔ میرے اللہ ساڑھے بیماراں نو شفا عطا فرما۔ یا اللہ جتے کتے اسپتالاں دندر گھراں دندر روحانی جسمانی بیمار نے، پروردگار عالم سب نو شفا کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ دنیا تے دوا خانے بڑے نے، شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے، میرے اللہ جن نے تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت نے شفا کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ انہاں گوڑیاں جکسنا پوڑیاں دماں دے اندر تو ہی شفاواں پان والے، یا اللہ اپنی رحمت نے اپنے بیمار بندیاں نو شفا عطا فرما۔ محترم بھائی حاجی جوید اقبال صاحب اللہ انہاں نو شفا کاملہ عاجلہ عطا فرما، تمام روحانی جسمانی بیماریاں دور فرما۔ یا اللہ اے تیرے اس گھر دے خادم حاجی عطا الرحمن پنجابی صاحب، اللہ انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرما، انہاں دے تمام صاحبزدگان اللہ سب دی زندگی اندر برکت عطا فرما۔ محترم بھائی احسان صاحب نیک سالے بیٹا عطا فرما، اور بھی میرے اللہ اس پورے مجمع اندر کو تیرا بندہ کو تیری بندی میرے مالک بے اولاد نے اللہ اپنی رحمت نیک سالے نورینہ اولاد عطا فرما۔ شاہ تو سکیاں ٹینیاں نوی گریاں کر چھڑنے، مالکہ تیرے اگے کوئی مشکل نہیں، اس پورے مجمع کے اندر کو میرا ویر میری کو بہن بے اولاد بیٹھے نے، یا اللہ اپنی رحمت نیک سالے نورینہ اولاد عطا فرما۔ یا اللہ کئی تیرے بندے 10 سال تو 15 سال تو بے اولاد نے، لیکن مالکہ تیرا دروازہ نہیں چھڑیا، تیرا بوا نہیں چھڑیا، اللہ کسے دربار تے نہیں گئے، کسے ٹالی تے بیری دے تھلے جا کے کپڑا نہیں بچھایا، بس مالکہ تیرے در تے آساں لا کے بیٹھے نے، اللہ ان اپنے بندیاں دیاں آساں امیداں نہ توڑی، اللہ اپنے بندیاں نو نیک سالے نورینہ اولاد عطا فرما۔ یا اللہ اپنے نیک بندیاں نو انہاں پیارے بندیاں نو نیک سالے نورینہ اولاد عطا فرما۔ یا اللہ خالی گودیاں خریاں بھریاں فرما، یا اللہ خالی گودیاں خریاں بھریاں فرما، یا اللہ خالی گودیاں خریاں بھریاں فرما۔ میرے اللہ جنہاں نو اولاداں عطا کیتیاں ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا، یا اللہ ساڈیاں اولاداں نو دین دے خادم بنا، ختم نبوت دے چوکیدار بنا، نموسے صحابہ دے پہرے دار بنا، اہل بیت دے نوکر تے غلام بنا، یا اللہ ساڑیاں نسلاں دے اندر دین دے خادم پیدا فرما، یا اللہ ساڑیاں نسلاں دے اندر صحابہ دے نوکر پیدا فرما۔ اللہ چھوٹے چھوٹے بچے جوان بزرگ
عزتاں والیاں پردے والیاں ماما بہناں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے اللہ انہاں ساریاں دے اٹھے ہوئے غتھاں دی لاج رکھ لئی اللہ انہاں دیاں نیک جائز مراداں پوریاں فرما اللہ میں انہاں دے ساریاں دے نام نہیں جاندا وہ انہاں دے نام بھی جاننے تے دل دیاں مراداں بھی جاننے اللہ سب دیاں نیک جائز خواہشات پوریاں فرما یا اللہ تو رحمان ہے تو رحیم ہے یا اللہ تو قادر ہے تو قدیر ہے یا اللہ تو غفار ہے تو ستار ہے یا اللہ تو علام الغیوب ہے میرے اللہ تو علا کل شیء قدیر ہے یا اللہ تو مالک الملک ہے یا اللہ تو ذوالجلال والاکرام ہے یا اللہ تو غنان ہے تو منان ہے اللہم انا نسألک بأن لک الحمد لا الہ الا انت المنان لا الہ الا انت المنان لا الہ الا انت المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم یا اللہ سانو ساری زندگی کسے دا محتاج نہ کری یا اللہ بیوی بچیاں دا محتاج نہ کری بہناں بھراواں دا محتاج نہ کری یا اللہ ساڈیاں لوڑاں تھوڑا اپنی جناب چو پوریاں فرما یا اللہ ساڈیاں ضروریات اپنے غیب دے خزانے چو پوریاں فرما بادشاہ پوری کائنات دیا مالکا تیرے کمزور بندے اللہ ماڑے چنگے روزے رکھ کے رات دے قیام کر کے اللہ تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے اللہ سونیا ساڈیاں عبادتاں تے نیک کمال تے اس قابل نہیں تیرے سامنے ہاتھ پھیلائیے پر مالکا بندے تیرے ہاں تیرے تو علاوہ اور کسے دے در تے جایا نہیں جاندا یا اللہ ساڈے ساریاں دی نیک جائز مراداں پوریاں فرما یا اللہ سب دیاں نیک خواہشات پوریاں فرما یا اللہ اس مجمع دے اندر کو تیرا بندہ بے مکان بیٹھا تے ذاتی مکان عطا فرما یا اللہ سامان چک چک کے تیرے بندے تھک گئے نے اللہ ذاتی مکان عطا فرما جنہ جوانا کوئی روزگار کوئی نہیں اچھا روزگار عطا فرما جڑے میرے ویر مقرود نے اللہ کر دے اتار دے یا اللہ جنہ گھراں دے اندر لڑائیاں نے امن پیدا فرما گھراں دے اندر سکون پیدا فرما یا اللہ ساڈے گھراں نوں رحمت دی لپیٹ دے اندر لے لے یا اللہ ساڈے گھراں نوں خیر نال بھر دے یا اللہ ساڈے گھراں نوں سکون نال بھر دے یا اللہ ساڈے گھراں نوں برکتاں نال بھر دے اللہ رمضان آیا چلا گیا اللہ جویں سانو تینوں منانا چاہیدا سی نہیں منا سکے لیکن مالکا جو ہویا قبول فرما لے اللہ جو ہویا قبول فرما لے یا اللہ جو ہویا قبول فرما لے اللہ اسی تیرے کول اپنے گناہاں دی معافی منگنے ہاں سانو معاف کر دے یا اللہ سانو معاف کر دے ساڈے کول عیباں دے انبارے اللہ تیری صفت غفار ستار اللہ ساڈے کول بدیاں دے لکھاں خزانے تیرے کول بخشش دے لکھاں بہانے تیری ٹھاٹ رحمت دی بدیاں نو دوے ساڈے جے آسی کیوں بے آس ہووے گناہگار عاجز غم بے کس بیچارے مگر تیری رحمت مولا سہارے الہی میں کر ویلے تیرے دوارے تو منگا تو دیندا نہ تھکے میں لیندا نہ سنگا الہی پریشانیاں دور کر دے غماں دے پہاڑاں نو کابور کر دے الہی گھر ویلے کراں میں دعاواں قیامت نو ہسدا میں جنت نو جاواں اللہم انا نسألک الجنت الفردوس اللہم انا نسألک الجنت الفردوس اللہم انا نسألک الجنت الفردوس اللہم انا نعوذ بک من عذاب النار اللہم انا نعوذ بک من عذاب النار اللہم انا نعوذ بک من عذاب النار اللہ ساڈے رمضان دے اندر کیتے ہوئے تمام نیک اعمال اپنی بارگاہ دے اندر قبول فرما یا اللہ نفل و نوافل تلاوت عبادت تبلیغی اسفار اپنے بارگاہ دے اندر قبول فرما یا اللہ جنہ تیرے بندیاں تیرے رستے دے اندر خرچ کیتا میرے مالک جھولیاں بھر بھر کے رزق حلال عطا فرما یا اللہ تیرا گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ دور دراز تو تیرے بندے جمعے واسطے پروگراماں واسطے مسجد عائشہ دے اندر چل کے آندے نے اللہ قدم قدم دے بدلے نیکیاں عطا فرما قدم قدم دے بدلے گناہ معاف فرما قدم قدم دے بدلے درجات بلند فرما اے میرے اللہ اے مسجد دی محبت کل قیامت والے دن اپنے عرش دے سائے دا سبب بنا
یا اللہ جننے تیرے بندے تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے اللہ سب دیاں جائز ضروریات پوریاں فرما یا اللہ فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما اسرائیل دے یہودیاں نو تباہ و برباد فرما یا اللہ عالم اسلام دی مدد فرما اے اللہ پاکستان دی حفاظت فرما پاکستان دے چپے چپے دی حفاظت فرما میرے اللہ میرے وطن عزیز دے فوجی جواناں دی حفاظت فرما افواج پاکستان دی حفاظت فرما جتنے بھی ادارے اللہ میرے ملک دے اندر سکیورٹی انتظامیہ دے ادارے اللہ سارے دی حفاظت فرما یا اللہ پاکستان و اسلام دا مضبوط کلا بنا دے میرے اللہ میرے تو پہلا علماء کرام نے بڑے جاندار شاندار خطابات کیتے میں طالب علمی شگف سنایا اللہ جو اچھا گویا تیری رحمت نہ گویا جو کمی کوتاہی کوئی ساڈی طرف ہوئی یا اللہ تر گزر فرما کے حاضری قبول فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا سونے ربا مرن تو پہلا پہلا اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما اللہ اے جننے تیرے بندے بندیاں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے انہاں دے گھراں دے اندر جتھے جوان دھیاں پیڑاں ماں باپ رشتیاں دے معاملے دے اندر پریشان نے یا اللہ نیک رشتے عطا فرما اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم اللهم تقبل صيامنا وقيامنا وركوعنا وسجودنا وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین